بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا رب ارض و سما دی ذات واسطے جو کہ پوری کائنات دا خالق و مالک داتا مشکل کشا حاجت روائے، اس ذات تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اس ذات تو علاوہ کوئی حاجت روا نہیں۔ درود و سلام امام الکل ختم الرسل امام الاولین والآخرین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، پوری کائنات دے سردار میرے اور تسا دے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر تے۔ عزیز صاحبو، عزیز ساتھیوں، معاشرے دے اندر نظر دوڑائی جائے، ہر انسان کوئی نہ کوئی نیک عمل کر دے، انسان دی خواہش آرزو وے رب کائنات میرے تے راضی ہو جان، اللہ تعالیٰ دی ذات میرے گناہاں نوں معاف فرما دین۔ ہر انسان دی یہ خواہش آرزو تمنا کہ رب کائنات میرے تے اپنیاں رحمتاں دا نزول فرما دین، اللہ تعالیٰ دی ذات میری مدد فرمان، میری نصرت فرمان۔ ہر انسان دی یہ خواہش ہے کہ میں جڑی دعا کراں عرش والا رب میری دعا قبول کرے، اور انسان چاند میں رب کائنات دا پیارا اور محبوب بن جاواں۔ تے انسان اگر انسان محبوب بننا چاہتا ہے، اللہ تعالیٰ دا برگزیدہ بندہ بننا چاہتا ہے، اللہ تعالیٰ دا پیارا بننا چاہتا ہے، انسان چاہتا ہے میں جو بھی دعا کراں رب کائنات میری دعا نو شرف قبولیت دے نال نواز دین، تے انسان چاہیے فرائض سے ادا کرنے ہی کرنے نے، فرض نماز پڑھنی ہی پڑھنی ہے، فرائض دے نال نال انسان نوافل کثرت دے نال پڑھے۔ جڑا انسان فرائض دے نال نال نوافل کثرت دے نال پڑھ دے، رب کائنات اپنے اس بندے دے نال پیار کرنا شروع کر دیندے نے، رب کائنات وہ دے نال محبت کر دینے، رب کائنات اپنے اس بندے دیاں دعاواں نو شرف قبولیت دے نال نواز دینے۔ اور جیڑا انسان فرائض دے نال نال نوافل کثرت دے نال پڑھ دے، رب کائنات اپنے اس بندے نو پاکیدہ رزق بھی عطا کر دیندے نے، اور رب کائنات اپنے اس بندے نو عزت عطا کر دیندے نے۔ نوافل دے اندر ایک عمل جنوں تہجد کیا جاندہ ہے، او انسان کتنا خوش قسمت ہے، خوش نصیب ہے، پاگاں والا انسان ہے جنوں اللہ تعالیٰ دی ذات تہجد دی توفیق عطا فرما دین۔
دعا کرو اللہ سانو سب نو نماز تہجد دی توفیق عطا فرما دے، اللہ نماز تہجد پڑھن دی توفیق عطا فرمائے۔ رب کائنات نے اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نا تہجد دی بڑی فضیلت بیان فرمائیے، اور تہجد پڑھن والے دی عظمت اور شان بڑی بیان فرمائیے۔ اور رب العالمین دے قرآن نے اس بات دا اعلان فرمایا، بلکہ تہجد آمنہ دلال علیہ السلام دا طریقہ، نبی پاک علیہ السلام دی سنت، آپ علیہ السلام نماز تہجد ادا کر دے، پابندی دے نال نماز تہجد ادا کر دے، باقاعدگی دے نال اور دل لگی شوق دے نال۔ رب کائنات نے اس بات دا اعلان فرمایا، اللہ فرما دے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، محبوب سونیا اعلان فرما دیو، میرے پاک پیغمبر علیہ السلام دے سینہ پاک پہ نازل ہونے والا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ فرما دے نے بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ کہ رب کائنات نے اس طرح فرمایا، وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ اور آمنہ دلال علیہ السلام نے بڑی عظمت بیان فرمائی ہے۔ رب کائنات نے ایمان والیاں دیاں صفتاں بیان فرمائیاں، اللہ تعالیٰ نے اپنے مومن بندیاں دیاں نشانیاں بیان فرمائیاں نے، رب کائنات نے اپنے برگزیدہ بندیاں دیاں صفتاں بیان فرمائیاں نے، اس رحمان نے اپنے بندے دیاں صفتاں بیان فرمائیاں نے۔ فرمایا میرے جڑے بندے نے، میرے جڑے برگزیدہ بندے نے، میرے جڑے پیارے نے، او کی کر دینے۔ فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ اے جڑے رحمان دے بندے نے، اللہ تعالیٰ دے برگزیدہ بندے نے، اللہ تعالیٰ فرماندے نے جڑے میرے پیارے بندے نے، جڑے میرے محبوب بندے نے، اللہ فرماندے نے زمین تے چل دینے، آکڑ کر کے نہیں چل دے، زمین تے چل دینے، آجزی ان کے ساری دنال چل دینے، زمین تے چل دینے دے بڑی آہستہ چل دینے، زمین تے آکڑ کر کے نہیں چل دے، تکبر کر دیا ہویا نہیں چل دے۔ یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ فرمایا جدوں کوئی جاہل بندہ مل جاندہ ہے، انہوں کہندہ پائی جان تواڈے تے اللہ دی طرفوں سلامتیاں ہون، اے جناب او دنال جھگڑا نہیں کردہ، او دنال لڑائی نہیں کردہ، بڑے احسن انداز دنال ان دنال گفتگو کردہ۔ اللہ فرماندے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما۔
فرمایا جڑے رحمان دے بندے نے جڑے اللہ تعالیٰ دے بندے نے اینا دیاں راتاں گزر دیاں نے ایک قیام اندر گزر دیاں نے اے اللہ دے سامنے رکوع سجود کر کے اپنی رات نو گزار دینے فرمایا والذین یبیتون لربہم سجداً قیاما اے رات گزار دینے اے جناب سجدے دی حالت اندر قیام دی حالت دی اندر رکوع دی حالت دی اندر بلکہ رب نے اور مقام تے فرمایا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون فرمایا جڑے میرے مومن بندے نے اینا دے پہلو زمین تے نہیں جے لگ دے اے اپنے رب نو پکار دینے خوشی دی حالت دی اندر اے تمہ تے لالچ رکھ دیا ہویاں رب کائنات نو پکار دینے تے میرے ویرو تے میرے بھائیو اے نماز تہجد دی بڑی عظمت ہے نماز تہجد دی بڑی فضیلت ہے جڑا بندہ جنو توفیق مل جائے نماز تہجد دی او دی عظمت دے کیا کہنے او دی شان دے کیا کہنے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تہجد پڑھنے والے دی عظمت بیان فرمائیے نبی پاک علیہ السلام دی صحابی حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے پیارے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام فرمان دینے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا ہے جنت دے اندر رب کائنات نے ایسے ایسے محلات بنائے نے میرے آقا فرماندے نے رب کائنات نے جنت دے اندر ایسے ایسے پیارے محلات بنائے نے ایسیاں کوٹھیاں بنائیاں نے ایسے بنگلے بنائے نے میرے آقا فرماندے نے اگر بندہ اندر کھڑائے باہر دی ہر چیز دا معائنہ کر سکتا ہے بندہ باہر کھڑا ہے اندر دی ہر چیز دا معائنہ کر سکتا ہے اللہ تعالیٰ نے اتنے قیمتی اے محلات بنائے نے اللہ تعالیٰ دی ذات نے اتنے قیمتی محلات بنائے نے نبی پاک علیہ السلام دے صحابہ عرض کر دینے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جیے سانو اے دے دسونا اے محل اللہ تعالیٰ نے کنہ لوگاں واسطے بنائے نے آمین دلال علیہ السلام فرمان دینے لمن اطاب الکلام جڑا گفتگو کردائے تے سونی کردائے گفتگو کردائے تے مٹھی کردائے اے جناب اے بڑی پیاری گفتگو کردائے اندہ اخلاق اچھا ہے اندہ بولندہ طریقہ اچھا ہے نبی پاک علیہ السلام فرمان دینے اے محلات رب کائنات نے ایسے برگزیدہ بندیاں واسطے بنائے نے میرے آقا فرمان دینے دوسرا بندہ جڑا لوگاں نو کھانا کھلمدہ ہے بھوکیاں نو کھانا کھلمدہ ہے آمین دلال علیہ السلام فرمان دینے رب کائنات نے اے محل ان واسطے بنائے نے نبی پاک علیہ السلام فرمان دینے جیڑا بندہ اے جناب سلام نو عام کردائے رب کائنات نے اے محلات ان واسطے بنائے نے اور آمینوں دے در یتیم علیہ السلام فرمان دینے جیڑے پچھلی راتی اٹھ کے اللہ دے سامنے رون دینے اللہ دے سامنے گڑ گڑام دینے اے نماز تہجد ادا کر دینے آمینوں دلال علیہ السلام فرمان دینے اے محلات بنائے نے تے اللہ نے اینا خوش قسمتاں واسطے بنائے نے دعا کرو اللہ سانو نماز تہجد ادا کرن دی توفیق عطا فرما دے اور کیسی رب نے جنت بنائی ہے وچ جنتاں دے عجب
नज़ारे होणगे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे उत्थे रहमतां दे चलदे फवारे होणगे भुनी होई मच्छी दी मेहमानी होवेगी हमेशा रहन वाली लंबी जवानी होवेगी ज़ैके मच्छी दे लजीज ते करारे होणगे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे दाढ़ी मुछ कोलों शक्ल बे नियाज होवेगी हुसन नबी यूसुफ दा दाऊद दी आवाज होवेगी 33 सालां दे जवान उथे सारे होणगे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे वादू नेमतां ने उथे लहरां बहरां होनियां दुध शहद ते शराब दियां नहरां होनियां गिलमान विच खिदमतां खलारे होणगे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे खांदे वन ते सवन्ने उथे फल होणगे सोने चांदी दियां इट्टां दे महल होणगे कस्तूरी वाले लगे विच गारे होणगे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे किड्डा सोना समापुर बहार होवेगा जदों सोने अल्लाह दा दीदार होवेगा मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तहज्जुद पढ़ने वाले अल्लाह ताला ने इन्हां अपने बरगुज़ीदा बंदियां वास्ते ऐसे महल्लात तैयार कर छड़े ने और मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम केंज अल्लाह की इबादत कर दे केंज आप अलैहिस्सलातु वस्सलाम नवाफल कसरत दे नाल पढ़ दे आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ए नमाज तहज्जुद की कैफियत है मेरी और तुसा दी मां सज्जिदा हजरत अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह ताला अन्हा बयान कर दिया ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम इतना लंबा क़याम कर दे इतना लंबा क़याम कर दे आप अलैहिस्सलातु वस्सलाम दे पाँव मुबारक सुज जाया कर दे अम्मा जी अर्द कर दिया ने हुजूर तुसी इतना लंबा क्यों क़याम कर दे हो इतना लंबा क़याम क्यों कर दे हो अल्लाह ताला ने तुहाडे अगले पिछले गुनाह मानू मुआफ फरमा छड़े आए मेरे आका फरमांदे ने प्यारी आयशा जिस रब ने अगले पिछले गुनाह मुआफ फरमा छड़े ने अफला अकुना अबदन शकूरा जिस रब्बे कायनात ने मैनू इन्नियां इज्जतां अता कीतियां ने जिस रब्बे कायनात ने मैनू इन्नियां शानां अता कीतियां ने फिर उस रब दा मैं शुक्रगुजार बंदा क्यों ना बन जावां फिर मैं उस रब दा शुक्रगुजार बंदा क्यों ना बन जावा है जनाब नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह ताला दी इबादत इंज कर दे आप अलैहिस्सलातु वस्सलाम लंबा लंबा क़याम कर दे आप अलैहिस्सलातु वस्सलाम लंबे लंबे रुकू कर दे लंबे लंबे क़याम कर दे आहो अलैहि वसल्लम रवायत करेंदा जा पर सुहारा मैं इकरा की डिठा मुहम्मद प्यारा चंदो चौदवी सी ते कोई कोई सितारा मैं तुमान वेखा दोबारा दोबारा खुदा दी कसम चंद मदम दिसाया मुहम्मद दा चेहरा सोना नजरी आया सल्लल्लाहु अलैहि वसल्लम ते जनाब अब्दुल्ला बिन सलाम रज़ी अल्लाह ताला बयान कर देने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मदीना दी सरजमीन ते पहुंचे ने लोगां नू खुशियां चढ़ गईयां ने आप अलैहिस्सलातु वस्सलाम दा चेहरा देखी आए मेरे दिल ने तस्दीक कर दी है इन्ने सोने चेहरे वाला ये झूठा नहीं हो सकता जनाब हज़रत अब्दुल्ला बिन सलाम रज़ी अल्लाह
اللہ تعالیٰ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے مدینہ دی سرزمین تے جڑا پہلا خطاب فرمایا ہے جڑا پہلا واز فرمایا ہے میرے آقا فرمان دینے یا ایوہ الناس افشوا السلام یا ایوہ الناس افشوا السلام وَأَطِعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُوا الْجَنَّةَ بِسَلَامٍ نبی پاک علیہ السلام فرمان دینے لوگو سلام نو عام کرو لوگو سلام نو عام کرو افشو السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ لوگاں نو کھانا کھلاؤ وَصِلُوا الْأَرْحَامَ رشتہ داریاں جوڑو صلہ رحمی کرو وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ جس وقت لوگ ستی ہوئون اٹھ کے نماز تہجد ادا کریا کرو جدوں ایک کام کرو گے ہوئے گا کی عزتہ ملن گیاں کی شانہ ملن گیاں کی مقام ملے گا میرے آقا فرمان دینے تدخل الجنت بسلام تسی ایک کام کرو گے اللہ تعالیٰ دی ذات توانو سلامتی دینال جنت دا داخلہ نصیب فرما دیں گے فرمایا جنت دی اندر سلامتی دینال پیش دیں گے سلام نو عام کرنا ہے لوگاں نو کھانا کھلانا ہے صلہ رحمی کرنی رشتہ داریاں نو آپس کے اندر ملانا ہے اور اللہ توفیق دے دے پچھلی راتی اٹھ کے نماز تہجد ادا کرنی ہے نماز تہجد ادا کرانگے اللہ تعالیٰ دی ذات کی عطا کرنگے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے نبی پاک علیہ السلام فرمان دینے لوگوں نماز تہجد ادا کریا کرو کیونکہ اے تو آڑے تے پہلے جڑے نیک لوگ سی اللہ دے برگزیدہ بندے سی اونا دی اے صفتے اونا دا اے طریقہ ہے اور نبی پاک علیہ السلام فرمان دینے ایک گل سن لیا جے یاد رکھ لیا جے میرے آقا فرمان دینے اللہ نے عزت رکھیے تے نماز تہجد دی اندر رکھیے اللہ نے برکتہ رکھیاں نے تے نماز تہجد دی وجہ تو رکھیاں نے جڑا بندہ اے چاندہ ہے میں نو عزت مل جائے جڑا بندہ اے چاندہ ہے میرے رزق دی اندر برکتہ آ جان جڑا بندہ چاندہ ہے میں گناہاں دے کولوں بچ جاواں جڑا بندہ اے چاندہ ہے میری ہر دعا اللہ تعالیٰ قبول کر لین پھر نماز تہجد پڑھیا کرنا ہے نماز تہجد پڑھنا تیرا کام میں تیریاں دعا قبول کرنا عرش والے رب دا کام میں نماز تہجد پڑھنا تیرا کام میں انہوں عزتاں عطا کر دینا عرش والے رب دا کام میں اے تے اللہ دے برگزیدہ بندیوں دا طریقہ ہے اے تے اللہ تعالیٰ دے اے پیاریوں دا طریقہ ہے اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے نبی پاک علیہ السلام دے کولے جبریل امین آ جان دینے آکے عرض کر دینے اے محمد صلی اللہ علیہ وسلم جی جنہ جینا جی لو آخر مرنا جنہ جینا جی لو آخر دنیا تو جانا ہے حضور جدنال محبت کرنے جے محبت کر لو آخر ایک نہ ایک دن جدائیاں ہونیاں ہی ہونیاں نے ایک دن دنیا تو جانا ہی جانا ہے اور میرے پیارے پیغمبر علیہ السلام نے جناب جبریل علیہ السلام فرمان دینے اللہ دے نبی جی تہجد دے اندر اللہ نے عزتاں رکھ چھڑیاں نے عزت اللہ نے رکھی ہے
نماز تہجد دی اندر عزت رکھی ہے۔ اللہ اکبر اللہ، اگر بندہ چاہتا ہے مینوں رزق مل جائے، اگر بندہ چاہتا ہے میریاں دعاواں قبول ہو جان، اگر بندہ چاہتا ہے میرے جناب دل دیاں اے حسرتاں پوریاں ہو جان، اس بندے نو چاہیے نماز تہجد ادا کرے۔ جڑا بندہ نماز تہجد ادا کرے گا رب کائنات انہوں عطا کی کرنگے۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آمنہ دلال علیہ السلام فرماندے نے جس وقت پچھلی رات دا ٹائم ہو جاندہ ہے، سبحان اللہ، پچھلی رات دا ٹائم ہو جاندہ ہے، آمنہ دلال علیہ السلام فرماندے نے جدوں پچھلی رات دا ٹائم ہو جاندہ ہے عرش والا رب خود چل کے آسمان دنیا تے آ جاندہ ہے۔ جدوں پچھلی رات دا ٹائم ہو جاندہ ہے اللہ تعالیٰ دی ذات خود چل کے آسمان دنیا تے آ جاندے نے تے اللہ تعالیٰ خود آواز دیندے نے، ہے کوئی بندہ جڑا میرے کلو دعا کرے میں اپنے بندے دیاں دعاواں نو قبول کر دے۔ اللہ تعالیٰ خود آوازاں دیندے نے تے ایتے انسان نا اللہ تعالیٰ ساڑھے کول آ گئے نے، انسان اینی توفیق ہی نہیں، اینی ہمت ہی نہیں، اینی کوشش ہی نہیں کردہ کہ انسان اٹھ کر کے اپنے رب کو لو منگ لوے، انسان اپنے گناہ دی معافی منگ لوے۔ اللہ تعالیٰ فرماتے نے ہے کوئی میرا بندہ جڑا میرے کو لو دعاواں کرے، میں اپنے بندے دیاں دعاواں نو شرف قبولیت دے نال نواز دیا، ہے کوئی میرا بندہ جڑے کو میرے کو لو کسی چیز دا سوال کرے میں رب کائنات ہوں دے سوالانو پوریاں کر دے ماں، ہے کو میرا بندہ جڑا میرے کولو کچھ چیز مانگ دے میں اپنے بندی دیاں ضرورتاں پوریاں کر دے ماں۔ اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اللہ تعالیٰ خود فرماندے نے ہے کوئی میرا بندہ جڑا میرے کلو اپنے گناہاں دی معافی منگے تے میں عرش والا رب انہوں معاف کر دے ماں، میں معافیاں دی اعلان کر دیا تے سونیا اللہ کے دعا کریا کر، اللہ سانو تہجد پڑھن دی ہمت تے طاقت عطا کر دے، اللہ سانو اے عمل کرن دی توفیق عطا فرما دے تے پچھلی راتی اٹھیا کرنا، اللہ دے سامنے دعاواں کریا کرنا، اللہ کے رو کے دعا کریا کرنا، اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرتا من عندک وارحمنی انکا انت الغفور الرحیم۔ پچھلی راتی اٹھ کے اللہ دے سامنے گڑ گڑایا کر، اللہ دے سامنے رویا کرنا، اللہ دے سامنے آرزواں کریا کرنا، دعا کریا کر ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ جدوں انج رب کائنات نو پکاریں گا نا اللہ تعالیٰ کے اگے دعا کریں گا آجزی انکساری دے نال، یا اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا ماں، اللہ میں گناہ کر بیٹھا ماں، اللہ میرے کل غلطی ہو گئی ہے، اللہ گناہ کر بیٹھا ماں، اللہ تیرے تو علاوہ کوئی معاف کرنے والا نہیں، اللہ میں تیرا گناہگار بندہ ماں، عرشہ مالیا ربا میں نے معاف کر دے، اند دعا کریا کرنا اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرتا من عندک وارحمنی انک انت الغفور الرحیم۔
اللہم انی ظلمت نفسی، اللہ سونیا میں اپنی جان تے ظلم کر بیٹھا ماں، ظلمن کثیرا، اللہ ظلم بھی تھوڑے نہیں بلکہ بہت زیادہ کیتے نے، اللہم انی ظلمت نفسی ظلمن کثیرا، اللہ ظلم بھی کیتے نے تے بہت زیادہ ظلم کیتے نے، وَلَا يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا أَنْتَ، اللہ سونیا تو اڑے تو علاوہ کوئی معاف کرنے والا نہیں دا، اللہ تو اڑے تو علاوہ کوئی گناہ معاف کرنے والا نہیں دا، وَلَا يغفر الذنوب الا انت فاغفر لی مغفرتن فاغفر لی مغفرتن فاغفر لی مغفرتن، اللہ سونیا اپنی رحمت نال میں نو معاف فرما دے، ورحمنی اللہ میرے تے رحمتاں دا نزول فرما دے، انکا انت الغفور الرحیم، اللہ تینو بخشش اللہ معاف کرنا تو انہوں بڑا پسند ہے، اللہ میں تیرا گناہگار بندہ خطا کار بندہ سیاہ کار بندہ بالکہ میں نے معاف فرما دے، میرے ویرو میرے بھائیوں اے ٹائم بڑا قیمتی ہے، اور اس ٹائم کیتی ہوئی دعا رب کائنات اس دعا نو شرف قبول عزت نال نواز دینے، اور او انسان بڑا خوش قسمت ہے، خوش نصیب ہے، پاگاں والا انسان ہے جنہوں ایک توفیق مل جائے، جنہوں تہجد دی توفیق مل جائے، اے جی سمجھو او اللہ تعالیٰ دا برگزیدہ بندہ ہے، اللہ دا پیارا بندہ ہے، لیکن اے بھی گال سن لو نماز تہجد کوشش کرو کہ گھر دے اندر پڑھو، اور اے نفلی نماز اے دا اللہ دی ذات تو علاوہ کسی نے پتہ ہی نہ ہوئے، کئی بندے ایسی اللہ دے پیارے نے تہجد پڑھ دینے، اے دا دینے قاری صاحب میں 3 بجے اٹھنا تے کتے بڑے بول دینے جی، دسنا جان دینے کہ میں جی تہجد پڑھنا، اے نفلی عبادت اے صرف بندے نو پتا ہے جب خالق و مالک نو پتا ہے، کیونکہ او دے واسطے انسان نرم تے گرم بستر چھڑ دے، پیاری نیند او دے واسطے چھڑ دے، اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ دی ذات اور حضور علیہ السلام نے نا اس بندے واسطے رحمت دی دعا کی تھی، کیڑا بندہ؟ آپ علیہ السلام نے فرمایا جڑا بندہ رات نو اٹھے ہے اللہ او دے دے رحمت فرمائے، جڑا رات نو پچھلی رات نو اٹھے ہے اٹھ کے انہیں وضو کیتا ہے، وضو کر کے انہیں نماز پڑھئے اور پیار دے نال اپنی بیوی نے بھی جگاندہ ہے، اور بیوی اٹھ دی نہیں تے پیار نال اندے دے پانی دے چھٹے بھی پیار نال ماردہ ہے، اے پیار دے نال جناب چھٹے ماردہ ہے پانی دے، اور حضور علیہ السلام نے فرمایا نبی پاک علیہ السلام فرماندے نے او عورت تے بھی اللہ رحمتان دا نزول فرمائے جیڑی صبح تجھے ٹائم اٹھ دیئے، اٹھ کے وضو کر کے اے نماز ادا کر دیئے، اپنے خامد نو پیار دنال اٹھا دیئے، اے خامد اٹھ دا نہیں اے پیار دنال پانی دے چھٹے اے دیتے بھی مار دین دیئے، یعنی محبت پیار دنال اے میاں بیوی ایک دوسرے نو اٹھان دینے، نبی پاک علیہ السلام نے اینا واسطے رحمت دی دعا کی تیئے، وہ کتنا خوش قسمت ہے، خوش نصیب ہے، پاگھاں والا انسان ہے، جڑا خود بھی تہجد پڑھ دائے ان دی بیوی بھی پڑھ دیئے ان دے بچے بھی تہجد پڑھ دیئے۔ اللہ سونیا سی تیرے گناہگار بندے، خطاکار بندے، سیاہکار بندے، اللہ اپنی رحمت دے نال سانو فرائض دے نال اللہ تہجد بھی توفیق عطا فرما دے، اللہ تہجد پڑھن دی توفیق عطا فرما دے۔ مالکا جتنی دیر تک زندگی ہے
اللہ اپنی رحمت نال تہجد پڑھن دی توفیق عطا فرما دے میرے مولا اپنی رحمت نال سانو فرائض ادا کرن دی توفیق عطا فرمائے مالکا اپنی رحمت نال جتنی دیر تک زندہ رکھے اللہ دین اسلام بھی زندہ رکھی اللہ جدو موت آئے آخری وقت کلمہ شہادت نصیب فرمائے اللہ تعالیٰ دی حضور دعائے کہ رب کائنات سانو کتاب و سنت سمر کے اللہ ادھے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین